پچھلے جمعے عقائد صحابہ کرام رضی اللہ تعالی عنہم دے حوالے نال اور صحابہ کرام نے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات نو کس طرح منے اس حوالے نال تساں دوستاں نے گفتگو پچھلے جمعے سماعت فرمائی سی۔ اج انشاءاللہ تعالی وعدے دے مطابق تبرکات دی اہمیت اور تبرکات دی فضیلت قرآن اور حدیث کی روشنی وچ انشاءاللہ اس سے تے ہی بندہ نچیز گفتگو کرن دی سعادت حاصل کرے گا۔ اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے حق بیانی دی توفیق نصیب فرمائے، میں نو توانو سن کے سنا کے اس کے مطابق عمل دی اور اعتقاد دی توفیق عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت کریمہ دا ابتدائی حصہ تھوڑے سامنے میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ ان الصفا والمروۃ من شعائر اللہ۔ اللہ فرماندا ہے کہ صفا اور مروہ یہ اللہ دیاں نشانیاں نے۔ بولو کی نے؟ اللہ دیاں نشانیاں۔ رب دی گل وچ ویسے بھی شک کرن والا لانتی کافر گمراہ ناری جہنمی تے جڑی گل نو اللہ آکھے نا انا بے شک، جیڑی گل کرن تو پہلا اللہ فرماوے انا بے شک، مطلب ادا یہ وے کہ جیڑی میں اللہ گل لگا کرن تو شک نہ کرے آجے، یہ شک نہ کرے آجے۔ ان الصفا، رب ویسے بھی فرما سکتا سی الصفا والمروۃ من شعائر اللہ، صفا تے مروہ اللہ دیاں نشانیاں نے، انہاں بھی اللہ فرما سکتا سی، لیکن فرمایا انا بے شک الصفا والمروۃ، بے شک صفا پہاڑی اور مروہ پہاڑی، فرمایا من شعائر اللہ، یہ دونوں اللہ دیاں نشانیاں وچوں نشانیاں نے۔ ان جدوں اللہ فرماوے نا انا بے شک، یہ دا مطلب ہے اللہ جڑی گل اگے ارشاد فرمانا چاہتا ہے وہ گل بڑی اہمیت والی، وہ گل بڑی اہمیت والی، اس تو نظراں چرا نہیں سکتے، اس تو ذہن نو سائیڈ تے کر نہیں سکتے، اس گل تو فرار ممکن نہیں۔ کیوں؟ اللہ اس گل دی اہمیت نو واضح کردا ہے پیا، لفظ انا لیا کے الف اور نون لیا کے دستا ہے پیا لوگوں یہ گل عام نہیں، گل بڑی قابل غور ہے، جس گل نو میں اللہ آکھا انا اے وچ شک نہ کرے آجے، یہ وچ شک نہ کرے آجے، تے پھر بھی جڑا شک فرمائے او دے وچ پھر اللہ بھی تو انہوں کوئی فرمائے گا نا، پھر بھی جڑا شک کرے۔ اسی اہل سنت و جماعت سانو رب دے پورے کلام وچ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ اس واسطے میں نہ ہونا کہ اسی مرضی دا قرآن نہیں ماندے، سارا ہی ماننے ہاں، جڑا مکے نازل ہویا وہ بھی ماننے ہاں، جڑا مدینے نازل ہویا وہ بھی ماننے ہاں۔ اے صفا تے مروہ رب فرماندا دوویں میریاں نشانیاں، یا اللہ یہ صفا اور مروہ ہے تیریاں نشانیاں، انہاں دی تعظیم کرنی، انہاں دی تعظیم کرنی ہے سا؟ فرمایا ہاں کرنی ہے۔ یا اللہ تعظیم کریے تو لوگ آندے نے مشرک ہو گئے، تعظیم جدو کریے تو لوگ آندے نے مشرک ہو گئے، انہاں شرک کیتا ہے، اور انہاں چیزاں دی تعظیم پتھراں دی پہاڑاں دی، یہ تے نبی دی تعظیم کریے تاں بھی آندے نے مشرک ہو گئے، تو یا اللہ تو آنا انہاں دی تعظیم کرنی ہے نہ پہاڑیاں دی، ذرا جا کے بھائی تبرکات بیان کرنے لگا، یا اللہ تو آنا انہاں دی تعظیم کرنی، تو یا اللہ کو ساڑی توحید وہی تے فرق نہیں لگا ہوں، اسی موحد ہاں
تینوں وعدہ اولا شریک منے ہے تے یا اللہ کتے توحید وی فرق تے نہیں لگا ہون توحید دی دیوار ڈگن تے نہیں لگی انہاں پہاڑیاں دی تعظیم کرن نال فرمایا اکو تھاؤں قرآن نہ پڑھو نہ بیلیاں نو اگاں بھی پڑھ کے سنا نہ قرآن اگوں بھی پڑھ کے سنا یا اللہ وہ کیڑا مقام پڑھا فرمایا میرا قرآن ہے میرا قرآن ہے یہ بھی میں آیت قلب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نازل کی تھی صحابہ نے انہوں پڑھیا بھی ہے سنیا بھی ہے یہ دیاں تفسیران بھی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کو لیا نے رب العالمین نے تجھے مقام دے فرمایا میریاں نشانیاں دا حیا کرنے والا میریاں نشانیاں دا ادب کرنے والا میریاں نشانیاں دی تعظیم کرنے والا انہاں تو برکتاں لین والا لوکاں نو انہاں دیاں برکتاں دی اہمیت دسن والا فرمایا کدی بھی مشرک نہیں ہو سکدا کدی گمراہ نہیں ہو سکدا کدی سدھے راہ تو بھٹک نہیں سکدا یا اللہ کی فرمانا چاہنا فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ فرمایا جڑا اللہ دیاں نشانیاں دا حیا کرے گا اللہ دیاں نشانیاں دا ادب کرے گا وہ گمراہ نہیں لگا ہون بلکہ او دے دل دا تقوی ہے میریاں نشانیاں دا ادب کرنا ہے دلاں دی پرہیزگاری ہے یہ دلان دی پرہیزگاری ہے فرمایا میریاں نشانیاں دا یا او نہیں کرنا ہے جدے دل وچ پرہیزگاری ہوئے گل میری ہوئے تے تسی آکھو غلط کردا پیا ایک گل اللہ دے قرآن دی ہے گل اللہ دے قرآن دی ہے فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ اے اللہ دیاں نشانیاں دی تعظیم کرنا ہے دل دی پرہیزگاری ہے تے جیڑا اللہ دیاں نشانیاں تو بندے نو دور کرے او دا دل گمراہ ہے او دا دل و دماغ خراب ہو چکیا ہے انہوں پاگل خانے داخل کرواؤ تاکہ او دا دماغ صحیح ہوئے اسا قرآن پڑھے ساڑا دماغ بالکل صحیح ہے ساڑا دماغ ٹھیک ہے اس لیے قرآن پڑھ کے بیان کرتے قرآن پڑھ کے بیان کرتے حضرات یہ نکتہ جو تو انہوں سمجھ آگیا ہے تے تبرکات تو انہوں ایٹومیٹک ہی سمجھ آ جانے یہ ان شے برکت والی ہوندی کیویں میں جتھے اللہ دے نبی دی نسبت ہو جائے جتھے اللہ دے رسول دی نسبت ہو جائے جیڑی شے نال اللہ دے کسے پیارے بندے دی نسبت ہو جائے وہ شے ہوندی ہے متبرک اے جیڑا ساڑھے سانگلہ ہل وچ پہاڑی ایک وہ کنے اگائی ہے اللہ نے اگائی ہے اے ہمالیہ پہاڑی کنے اگائی ہے کیٹو پہاڑ کنے اگایا ہے اے چناب نگر جائیے تے بڑیاں پہاڑیاں نے یہ کنے اگائیاں نے کڑانا پہاڑی جس تے ریڈار لگا وہ کنے اگائی ہے کوستان نمک اے کھیوڑے والے پہاڑ یہ کنے اگائے نے صفا تے مروہ پہاڑی کنے اگائی ہے تے یہ نشانیاں کیوں نہیں یہ نشانیاں کیوں نہیں ہے جڑے پہاڑے تھے ٹرے پھر دن یہ نشانیاں کیوں نہیں کی وجہ ہے وجہ یہ پہاڑیاں متبرک نہیں کیوں تبرک والی تھاں وہ ہوندی ہے جتھے کسی اللہ والے دا ڈیرا ہو جائے نہ تبرک والی جگہ ہوے جتھے کتے اللہ والے دی نسبت قائم ہو جائے جڑی شے دی نسبت اللہ کے نبی رسول اور ولی کے ساتھ ہو اس شے کا مقام اللہ کی نظر میں بڑا بلند ہوتا ہے رب فرماندا ہے بے ادبی نہ کرو اے میریاں نشانیاں نے نہ دا حیا کرے آگے اللہ یار ہاں جی ایسے ہی یا گوش زندہ زندہ تیرے پیران دا عرس ہو گیا ہے ہو گیا پیران دا عرس ہو گیا چلو ٹھیک وہ سمجھ گیا حضرات جتھے نسبت ہوئے اللہ دے ولی دی اللہ دے نبی دی اللہ دے رسول دی وہ شے کی ہے متبرک ہے
ہن کیا وہ تبرک لینا چاہیے کہ نہیں؟ وہ جڑی شے متبرک ہو چکی ہے وہ تبرک حاصل کر سکتے ہو کہ نہیں؟ تبرک حاصل کر سکتے ہو، کیوں؟ وہ اللہ دی نشانی ہے، وہ اللہ دی نشانی ہے۔ میرا خیال ہے جڑا تبرک دا منکر ہوئے وہ بھی ماں دے پیر تے کدی چوم ہی لیندا ہے، ماں دے پیر تے وہ بھی چوم ہی لیندا ہے۔ تے انہوں اینا ہی پوچھو بھائی جی ماں دے پیر کیوں چومے نہیں؟ ماں کو برکت لینی، تیری ماں دی نسبت ہے تیرے نال تے تیری نسبت ہے تیری ماں نال، او دے پیر چوم کے تو تبرک لے سکنا ہے۔ تے جے اللہ دے کسے ولی دے پیر چوم کے تبرک لے لیے تے حرام کیویں ہو جاتا ہے؟ حرام کیویں ہو؟ شرک کیویں ہو گئے؟ گمراہی اور بدعت کیویں ہو گئے؟ نہیں ہوندا۔ صفا پہاڑی نو جا کے چومو تے ثواب ہے، وہ وکری گل ہے، ہن جنگلے لگ گئے نے چوم نہیں سکتے، زیارت کر سکتے ہو تے زیارت کر کے بھی اپنی آنکھاں نو ٹھنڈک دے لیندے ہو تسی۔ اللہ سارے نو زیارت دی توفیق عطا کرے۔ ہن نقطہ سنو توجہ نال، بڑی توجہ نال نقطہ سنو۔ یہ صفا تے مروہ جڑیاں دو پہاڑیاں نا، انہاں اوتے کوئی لائٹنگ نہیں، انہاں دے وچوں گیس نہیں نکلدا، انہاں وچ کوئی گریڈ سٹیشن نہیں بنیا، اتھوں لوگ بجلی لیندے نے پے، نفع لیندے نے پے۔ اس واسطے تسی آکھو جی یہ متبرک ہو گئی ہیں، یہ متبرک ایک وجہ نال ہوئی ہیں، یہ اللہ دیاں نشانیاں ایک وجہ نال بنیاں۔ اور وجہ تو پردہ اٹھائیے، وہ وجہ کی ہے جس وجہ تو اللہ دیاں نشانیاں بنیاں نے؟ وجہ یہ حضرت سیدنا ابراہیم علیہ السلام اپنے پتر تے اپنی زوجہ محترمہ حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہ اور بیٹے اسماعیل علیہ السلام نو چھڑ کے بے آب ہو گیا جگہ تے چھڑ کے، جتے پانی بھی کوئی نہیں، دانا بھی کوئی نہیں، کھانا بھی کوئی نہیں، کچھ بھی نہیں، چند کھجوراں وہ بھی مک گئیاں، تھوڑا جہا پانی وہ بھی مک گیا، مشکیزہ سی پانی دا وہ ختم ہو گیا۔ ابراہیم علیہ السلام اللہ دی رضا سی چلے گئے، حکم سی رب دا چلے گئے۔ ہن پیچھے رہ گئی ماں تے پتر، ماں بیٹا رہ گئے، پانی مک گیا۔ فرمایا کھانے تو بغیر تے چٹ لنگ جائے گا پر پانی تو بغیر چٹ نہیں لنگنا، کراں کی؟ فرماندیاں نے سجے کھبے چار شویرے دھیان ماریا، کوئی قبیلہ نظر آوندا آوے، کوئی گھر نظر آوے، کوئی سانو کو قافلہ آوندا جاندا نظر آوے، کسے قافلے پڑاؤ کیتا ہوئے وہ نظر آوے، ویکھیا چار شویرے کچھ بھی نہیں۔ اچانک دل وچ خیال آیا اے اونچی جی پہاڑی ہے نا صفا، اے دے اُتے چڑھ کے کتے چاتی مارا، اے دے اُتے چڑھاں تے کو چاتی مارا، ہو سکتا ہے کتے کو گھر نظر آ جائے، کتے کو پانیوں ہی نظر آ جائے، نہیں لبا۔ پھر تھلے اتریاں، فرمایا ادھر تے نظر نہیں آیا، ہن مروہ تے جا کے چڑھ جاواں، مروہ تے چڑھا، ہو سکتا ہے اوتھے کو نظر آ جائے، جدو اوتھے چڑھیاں اوتھے بھی نظر نہیں آیا۔ پھر پتر دا خیال آنا کہ میرا پتر کلا بیٹھا ہے، کوئی درندہ ہی نہ آ جائے، کوئی شے آ کے میرے پتر نو نقصان ہی دے جائے، میرے پتر نو تتی واہ ہی نہ لگ جائے۔ آپ درمیان میں آ کے پھر دوڑ دیاں سن، پچھو ہولی ہولی آنا، اگاں آ کے پتر دا خیال ہونا، پھر دوڑنا، پھر میں چھیتی چھیتی جاواں، چھیتی چھیتی جاواں۔ وہ جڑا چھیتی چھیتی جاندیاں سن نا، اس جگہ نو سبز ٹوپاں لگیاں نے، اج انہاں نو جگہ نو ونڈ کیتی گئی ہے، ایتھے تیری مروہ تے صفا دی سائی تا ہونی ہے جے تم ہی ایتھے دوڑے، آئے آئے جے تم ہی ایتھے دوڑے۔ یا اللہ کیوں دوڑانا ہے تھے؟ کیوں ایتھے چکر لوانا ہے؟ کیوں دوڑانا ہے؟ فرمایا اس واسطے ادا تے تا پوری ہونی ہے، جتھے میری بندی تیز ٹری ہے تسی بھی اوتھے تیز ٹرو، تسی بھی اوتھے تیز ٹرو۔ یا اللہ تیز ٹر رہا ہے، یہ 7 پھیرے لازمی نے، 8واں لا لئیے، یا اللہ 6 لا لئیے۔ فرمایا نا تسی آئے ہو تبرک لین، تسی آئے ہو تبرک لین، تے تبرک تاں ہی لبنا جے گنتی اونی پوری کرے ہو جنی میری بندی نے کی تھی، اونی پوری کرے ہو جنی میری بندی نے کی تھی۔ تے اونا گنتی کنی پوری کی تھی؟ 7 چکر، صفا تو مروہ تک 1 چکر، مروہ تو صفا تک 2 چکر، پھر ادھروں ادھر تیسرا چکر، ادھروں ادھر چوتھا، انج 7 پورے کرو۔ تے فرمایا تواڈی گنتی پوری ہے، تواڈی ادا بھی پوری ہو گئی، تواڈی گنتی بھی پوری ہو گئی، تانوں فیض بھی لب گیا، تانوں تبرک بھی لب گیا۔ ہن میں تواڈے کولوں پوچھنا، سیانے بندے ہو، تواڈے کول میں پوچھنا، جتھے حضرت سیدہ حاجرہ دے قدم لگن، حضرت حاجرہ نبی نے کہ غیر نبی؟ بولو، نبیہ تے نہیں، نبیہ تے نہیں، حضرت حاجرہ نبیہ نہیں،
नबी दी बीवी ने ते नबी दी मां ने, जिथे उन्हां दे पैर लगन रब्बुल आलमीन ने फरमाया इन्ना सफा वल मरवा मिन शाइरिल्लाह, जिथे मेरी बंदी हाजरा दे कदम लगे ने, फरमाया कायनात वालियो शक ना करे आजे, जिथे सफा दे कदम लगे ने मरवा ते कदम लगे ने, फरमाया ये मेरिया निशानियां ने। मैं तुहानू पूछना वा, जिथे गैर नबी दे कदम लगन, अल्लाह दी बंदी दे कदम लगन, अल्लाह दी वलिया दे कदम लगन, उन्हां थावां नू अल्लाह फरमांदा है मेरिया निशानियां ने। जिथे नबियां दा डेरा होवे उन्हां शाना दा आलम की हो सकदा है। जिथे अल्लाह दे नबियां दा डेरा है उन्हां थावां दा आलम की है। जिथे अल्लाह दे रसूलां दा डेरा है उन्हां थावां दा आलम की है। मैं आना जिथे अल्लाह दे वलियां दे कदम लगन ओ था अल्लाह दियां निशानियां ने, ते जिथे अल्लाह दे प्यारे बंदे दा सारा ही डेरा होवे, जिथे जुल्फ दी चोटी तो लैके पैरां दियां नवां मुबारकां तक अल्लाह वाला जलवा फरमा होवे, उन्हां थावां दा आलम कितना आला होवेगा। जिथे आम नबी जलवा करे वो था बड़ी आला है। जिथे इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम जलवा फरमाने उन्हां जगह दी कफियत दा आलम की होवेगा। वो था कितनी आला होनी जिथे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद जलवा फरमा रहे। हुण तुहानू तबरक दी समझ आ जानी चाहिए। असी नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बूहे ते जाइए ते जाके आखिए ना रोजे ते आए हाँ, ते कई खतरियां नू बड़ी गल चुभदी है, लै रोजे ते किवें तुसी आए हो? मैं क्या रोजे ते आए, सरकारे मदीना सल्लल्लाहु रोजे ते आए। उन्हें आख्या रोजा नहीं, रोजा वो ये जिथे माँ बैना बैती व मिंबरी रौदतुम मिन रियादिल जन्ना। आका ने फरमाया मेरे घर तो लैके मेरे मिंबर तक जिन्नी जगह है जन्नत दियां क्यारियां विचों क्यारी है। आया उची बोलो, उची बोलो, उची बोलो। ए जन्नत दे बागां विचों बाग है रौदतुम मिन रियादिल जन्ना। ते मैं क्या चाचा रामिया ये दस भी ये रोजा बनया किवें? माँ बाई ना बाई थी वह मिंबरी रौदा तो मेरे हाल जल जाना, ये रोजा किवें बनया? तेन नहीं पता? मैं क्या जी मैनू पता नहीं, तुसी समझाओ ना मैनू कि ये रोजा बनया किवें? उन्हें आख्या सुबह शाम नबी दे पैर इत्थे लगदे हुंदे सन, इत्थे नबी टुर के आउंदे हुंदे सन। ते मैं क्या बड़ा चवल है तू ओए, और जिथे सिर्फ पैर लगन वो थां ते हो गया रौदा तो मेरे हाजिल जन्ना, ते जिथे सारा ही नबी तशरीफ फरमा जिथे सरकार सारे ही जलवा फरमा ने और रौदा तू मेरे हाजिल जन्ना कोई नहीं। नहीं सानते किसी ने दसिया, फिर मैं तेनों किसी ने दसना, साढ़े को सुन लै। इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जो बंदा है मोमिन कबर दे अंदर जांदा है, असी आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी कब्र अनवर नूं रोजा आखिए ते लोग इतराज करते हैं, लो रोजा किवें हो गया है? रोजा ही कोई है जिन्होंने बुखारी शरीफ के अंदर रोजा आख्या गया है। मां भाई ना भाई ते मिंबरी रौदा तुम रियाजिल जन्ना। मैं क्या अगली हदीस भी पढ़, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल कब्र रौदा तुम रियाजिल जन्नते औ हुफरा मिन हुफरातिम मिनन नार औ हुफरातुम मिन हुफरिन नार। फरमाया जन्नत कब्र या जन्नत दे बागां विचों एक बाग हुंदी है या जहन्नम दे गड़ियां विचों एक गड़ा हुंदी है। मैं क्या तू कब्रे जावे ते जहन्नम दा गड़ा कब्र बनदी है, जदों अल्लाह वाला जांदा है कब्र जन्नत दा बाग बन जांदी है। अल्लाह यार यार अल्लाह अकबर। वो था जिथे बंदा मोमिन दफन होवे, हर ऐरे गहरे नथू खैरे गामे ते माजे दी कबर ये जन्नत दा बाग नहीं हुंदी। जिथे अल्लाह वाला दफन हो जाए वो जगह जन्नत दा बाग है। शायद ऐसे वास्ते नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जो अपने मुर्दे नूं दफन कर दे हो ना ते गवांड चंगा लभ्या करो। हाय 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 हाय, देखो मेरे आका तबर्रक किवें देंदे ने पे।
فرمایا جدوں اپنا کوئی بھن بھرا مریا دفن کرنا ہوے تے نیک دے گوان دفن کریا کرو. جتھے کوئی نیک بندہ دفن ہوئے ہر قبر دے گوان نہ دفن کر دیا کرو. جڑے نیک لوگ نے نا انہاں دے درمیان تھان تلاش کریا کرو, اوتھے اپنے ماپیاں نوں دفن کریا کرو. ڈبلنگ کٹ کر ذرا دی حضرات, سمجھ آ گئی گل دی؟ کیوں؟ وہ جڑا اللہ والا دفن ہے نا او دی قبر ہے جنت دے باغاں وچوں باغ, تے جنت دی خوشبو اے نہیں بھی جڑی تھوڑے جے کلومیٹر تک ہی جاندی ہے. جنت دی خوشبو 500 میل دی مسافت ہوئے نا تے اتھوں تک بھی خوشبو ٹر جاندی ہے. 50,000 میل دی مسافت ہوئے اتھوں تک بھی ٹر جاندی ہے, چونکہ جنت دی خوشبو پھر جنت دی خوشبو ہے. گل سمجھ آ گئی تانوں؟ اس واسطے جدوں دفن کرنا ہوئے تھاں ویکھیا کرو پیا جتھے دفن کرنا ہے کوئی آنڈ گوانڈ چنگا ہے, آنڈ گوانڈ چنگا ہے. اللہ اکبر. میں سمجھانا پہ تانوں یہ گل کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جتھے جلوہ فرما نے نا اس تھان نال دا تھان کائنات وچ ہے ہی کوئی نہیں. اس واسطے اتھے جاؤ تبرک لو, کوئی ڈکے بھی تے تاں بھی مڑو نا. کیوں؟ اس واسطے کہ جتھے اما ہاجرہ دے پیر لگے او تھان رب دیاں نشانیاں نے, تے جتھے اللہ دا نبی جلوہ فرمائے او بھی اللہ دی نشانیاں وچوں نشانیاں. آہا, بلکہ میں تے تانوں اے آنا کہ پورا مدینہ شریف, پورا مدینہ شریف رب دی نشانی. پورا مدینہ جتھے میرے آقا نے قدم لائے نے, جتھے میرے آقا سانس لائے نے, جتھے سرکار چل دے رہے آئے آئے وہ تھان سارے رب دیاں نشانیاں, سارے رب دیاں نشانیاں نے. اسی واسطے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ ایک بندے نو ویکھیا کہ بندہ ایک جھاڑو پھیردا ہے مدینہ شریف دیاں گلیاں وچ, تے او ایک لنگن واسطے نا انج نے لنگ دیا منہ شوں ٹکیا بھی کدے نک نو چڑھ نہ جائے. فرمایا تھلے کر چول جائی نہ ہوئے, آ تھلے کر, یہ کیوں نک ڈھکنا پہ انہاں کا کٹا چڑھدا. فرمایا تینوں نہیں پتہ ہے مدینہ شریف دا کٹا ہے, اے کیڑا کٹا لال پور دا کٹا ہے, مدینہ شریف دا کٹا ہے. اینوں اگا چڑھن دے, چڑھن دے, اے تیرے گردیاں پھیپھڑیاں وچ اے کٹا جاوے تیرے گردے واش ہو جان, تیریاں بیماریاں ختم ہو جان گیاں. فرمایا جڑے بندے نو کوڑ دی بیماری ہوئے مدینہ شریف آ جائے, جڑے بندے دا کوڑ نہ جاندا ہوئے لا علاج مریض قرار دیتا جاوے, کوڑ دی بیماری ہوئے مدینہ شریف آ جائے, مدینہ شریف دا کٹا پھڑ کے جسم دے مرے ہو دی بیماری ٹھیک ہو جائے گی. کی وجہ ہے؟ یہ مدینہ شریف دا کٹا بھی اللہ دیاں نشانیاں. کیوں؟ میرے آقا دے قدم لگے نے ہوتے. اللہ اکبر. شاعر ایک بڑا پیارا ترجمہ کرتا ہے پیا, آندہ اسی کیوں نہ منی اساں دے جا کے ویکھے آئے, اساں ویکھے سجنا دے گلیاں محلے, اساں ویکھے سجنا دے, اساں ویکھے سجنا دے گلیاں محلے, اساں ویکھے سجنا دے, اساں ویکھے سجنا دے گلیاں محلے, ولی غوث بیٹھے نے راواں نو ملے, ولی غوث بیٹھے نے, ہائے ولی غوث بیٹھے نے راواں نو ملے, ولی غوث بیٹھے نے, فرشتے بھی جھک جھک کے بیکھن پہ تھلے, فرشتے بھی جھک جھک کے بیکھن پہ تھلے, خدا بھی سلامہ دے تحفے پیا کلے, خدا بھی سلامہ دے. میں دعا کرنا میرے آقا سارے نو سدو, سارے نو سدو, جا کے اکھاں نال ویکھیا جے ہر گلی دا پہرا اللہ دے فرشتے دیندے نے پے.
تے اللہ دے فرشتے ہمیں پیرا نہیں دیندے، یہ رب دیاں نشانیاں نے۔ بولو کی نے؟ رب دیاں نشانیاں نے۔ جدوں جا کے ویکھنا ہے پھر آ کے اعلان کرنا ہے، اساں ویکھے آقا دے گلیاں محلے، اساں ویکھے آقا دے، اساں ویکھے آقا دے گلیاں محلے، ولی غوث بیٹھے نیراواں نو ملے، ولی غوث بیٹھے، ولی غوث بیٹھے نے، فرشتے بھی جھک جھک کے ویکھن پہ تھلے، فرشتے بھی جھک جھک کے ویکھن پہ تھلے، خدا بھی سلاما دے تحفے پیا کلے، خدا بھی سلاما دے، سب پڑھو، خدا بھی سلاما دے۔ ماشاءاللہ نونا پڑھیاں آئے ہو تو سمجھ تے پڑھنا ہے۔ آج پرویز صاحب تھوڑا نام ہی ایسا بدلنا ہے، آج تھوڑا نام ہی ایسا بدل کے گلنا ہے۔ یہ نونا بڑھیاں سے آئے ہیں اور یہ باہر ہوتے ہیں، جب آتے ہیں تو محفل میلاد کرواتے ہیں، پھر اطہار موسیٰ رضوی کو دعوت دیتے ہیں۔ آج جو پھر آئے نے ٹائم انہوں لے لیا پہلا، آج ملاقات واسطے آئے نے تے نا انہاں دا آج بدلنا ہے۔ ایک ہی نا ہے نشیر صاحب انہاں دا محمد پرویز، ہم نے نام بدلنا ہے، ہم نے اس کا نام آج رکھنا ہے محمد نور المصطفیٰ۔ ٹھیک ہے جی، پرویز چنگا نہیں سی، نا دا معنی غلط نہیں، نا دا معنی غلط نہیں، اے جدا نا سی او چنگا نہیں سی، او چنگا نہیں سی۔ اساں تے لینا تبرک، تے اساں پرویز کولو نہیں لینا، اساں مدینے دے تاجدار کولو لینا۔ ٹھیک ہے بھائی، اچھا نام رکھا گیا، ہم نے آج اس کا نام رکھ دیا ہے محمد نور المصطفیٰ۔ لو جی آپ نے اشتہار دے دینا اخبار پہ کہ آج کے بعد مجھے پرویز کوئی نہ کہے، چونکہ پرویز اور محمد اکٹھے نہیں ہوتے، پرویز بھی ہو محمد بھی ایسے اکٹھا نہیں ہوتا، کیا اکٹھا ہوگا؟ محمد نور المصطفیٰ۔ ٹھیک ہو گیا جی، چلو ماشاءاللہ۔ اس لیے سب پڑھیں گے بھائی، آج تو نام کی خوشی بھی ہے ہمیں، تبرک کی خوشی بھی ہے، سارے پڑھیں گے، فضا گونجے گی، لطف پیدا ہوگا۔ پڑھیے مل کے ذرا، خدا بھی سلاما دے تحفے پیا کلے، خدا بھی سلاما دے، فرشتے بھی جھک جھک کے ویکھن پہ تھلے، فرشتے بھی جھک جھک کے ویکھن پہ تھلے، خدا بھی سلاما دے تحفے پیا کلے، خدا بھی سلاما دے۔ ایتھے روک کے تو میں گل سمجھا دیا، یہ فرشتے چوک چوک کے کی ویکھن دے، یہ ہر کوئی نہیں سمجھے گا، جو جاگ رہا ہے وہ سمجھے گا، جو سن رہا ہے نا وہ سمجھے گا۔ 70,000 فرشتے صبح، 70,000 شام تبرک لین آوندے نے، کی لین آوندے نے؟ تبرک لین آوندے نے۔ 70,000 صبح، 70,000 شام، جڑا 1,40,000 آ گیا ہے، اجے پیچھاں فرشتے بے بہا نے، تو چاتیاں مار مار ویندے نے، یا اللہ ساڈی واری کدوں آونی؟ ہائے ہائے ہائے، جدوں قافلہ ٹردا ہے نا حاجیاں دا، معتمرین دا، عمرے واسطے جڑے جاندے نے، اسی بھی چاتیاں مار مار کے بیٹھے،
میرے مولا ساڑی واری کدو اڑی ہے؟ اساں بھی تبرک لین جاڑا ہے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اساں بھی تبرک لین جاڑا ہے میرے مولا فرشتے بھی ویندے نے چاتیاں مار دے نے میں تو انہوں جڑا مصرہ لکھے ہے وہ دا معنی سمجھانا پیا فرشتے بھی جھک جھک کے ویکھن پہ تھلے اے فرشتے ویندے کی نے ویندے نے یا اللہ کنے او پاگاڑے نے جڑے ٹر گئے نے آئے آئے کنے پاگاڑے نے کنے نصیبیاں آڑے نے کنے بلند اقبال نے جڑے مصطفیٰ دے بوے دے حاضر ہو گئے نے وہ چاتیاں مار مار فرشتے ویندے نے یا اللہ ساڑی واری کدو ہونی ساڑی واری کدو ہونی ہے اے شاعر آندہ اے بیا فرشتے بھی جھک جھک کے بیکھن پہ تھلے خدا بھی سلامہ دے تحفے پیا کلے خدا بھی سلامہ خدا بھی سلامہ دے خدا بھی سلامہ دے تحفے پیا کلے خدا بھی سلامہ دے مدینے شہر دی او صفا مروہ نو اللہ دیا نشانیاں منن والے ہو تے مدینہ شریف نو نشانی دا اقرار نہ کرن والے ہو روزہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا انکار کرن والے ہو تو انو دعوت دینا وا پیاؤ صفا مروہ اللہ دیا نشانیاں نے تو انو نہیں پتا جڑی گل میں کرنا وا پیا او گل کیڑی ہے تو انو پتا نہیں لگنا میں تو انو نہیں آندہ او نانو آنا وا پیا تو انو پتا نہیں لگنا کیوں آؤ تو انو دسنے آؤ جڑے تھان دی گل اسی کرنے آپ ہے وہ تھان کنیاں نصیباں والا ہے شاعر ترجمہ کر کے آندہ ہے بیا آندہ ہے مدینے شہر دی تو کی شان پوچھنا ہے صفا مروہ دی شان تینوں پتہ لگے آئے تھے اماں حاجرہ دے پیر لگے نے اتھے اماں حاجرہ دے پیر لگے نے اللہ آندہ ہے میریاں نشانیاں نے تبرک لیا کرو اے میریاں نشانیاں نے میں نہ پائی تینوں پتہ نہیں جڑی گل اسی کرنے آبے مدینے شہر دی تو کی شان پوجھنا ہے اے داسو دی کی شان ہے میں کیا اینا ہی دس دینا وا مدنی دا شہر ہے او بس بلے بلے پیادہ شہر ہے او بس بلے بلے ڈھولن دا شہر ہے او بس بلے بلے کسے پنڈ وے ٹور جاؤ کسے شہر وے ٹور جاؤ سب تو پہلا جا کے پوچھی دائے ایتھے بندہ آلہ کون رہندا ہے ایتھے ایم پی اے کون ہے ایتھے ناظم کون ہے ایتھے ایم این اے کون ہے وہ مدینے جا کے پوچھن دی لوڑ کوئی نہیں کائنات دے ذرے ذرے نو پتا ہے مدینہ ہووے جتھے ماہی رہندا ہے پیادہ شہر ہے وہ بس بلے بلے پیادہ شہر ہے مدینے شہر دی تو کی شان پوچھنا ہے ساڑے ساڑے آقا دا شہر ہے بس تسی کسی اچھے شہر ہی ٹر جاؤ نا تے جا کے تو انہیں پتہ لگے تے سب تو وڈا عالم کون ہے تے پتہ لگتا ہے حضور محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ نے بیرہ شریف چلے جاؤ پوچھو سب تو وڈا عالم کون ہے حضور ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ علیہ نے ملتان چلے جاؤ سب سے بڑا عالم کون ہے
غزالی زمان راضی دورہ حضرت امام اہل سنت علامہ سید احمد سعید شاہ صاحب کاظمی رحمت اللہ علیہ، یہ بڑے عالم ہیں، بریلی شریف چلے جاؤ، بڑے عالم کون ہیں؟ وہ دسن گے جی اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت سراج الامت مولانا امام شام رضا خان بریلوی رحمت اللہ علیہ، یہ سب سے بڑے عالم ہیں۔ جتھے بھی جاؤ گے سرہند شریف چلے جاؤ، بڑے عالم کون تھے؟ وہ دسن گے حضور مجدد افسانی رحمت اللہ علیہ بڑے عالم۔ پانی پت میں چلے جاؤ، کون بڑے عالم ہیں؟ وہ بتائیں گے قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ بڑے عالم ہیں۔ یہ علاقے میں پتہ ہوتا ہے تو مدینہ شریف جا کے پوچھن دی لوڑ کوئی نہیں۔ ہائے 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 ہائے، مدینہ شریف جا کے پوچھن دی لوڑ نہیں، بس گنبد خضرا شریف نظر آنا، پتہ لگ جانا بہاراں والے ویڑے آ گئے، بہاراں والے تھان دے آ گئے۔ اللہ اکبر۔ حضرات گرامی، جتھے اللہ والی دے قدم لگن وہ تھان رب دی نشانی، تو جتھے ساڈے آقا صلی اللہ علیہ وسلم دے پیر لگے نے، جے اتھوں تبرک لینا جائز ہے تے ایتھوں بھی تبرک لینا جائز ہے۔ کیوں؟ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ، جڑا اللہ دی نشانیاں دا تعظیم کرے، ادب کرے، حیا کرے، رب فرماندا ہے او دے دل دا پرہیزگاری ہے، او دے دل دا تقوی ہے، او دے دل دا تقوی ہے۔ حضرات اے جڑا تبرک ہے نا، اے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ بھی دیندے ہوندے سن، آپ بھی دیندے ہوندے سن۔ غالباً کو 3 جمعے یا 4 جمعے پہلے یہ روایت تو میں سنائی سی، تو انہوں نہیں یاد ہونی سارے نو، لیکن میں یاد ہے کہ میں سنائی سی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حجام نو بلایا کہ حضرات زلفاں دی نوک پلک ٹھیک کر۔ محبوب کی زلفیں تو ویسے ہی ٹھیک تھی، تو صرف حجام نو بلان دی میں جڑی وجہ سمجھیا نا، وہ وجہ یہی ہے کہ جے میں انہوں کٹاواں نہ تے غلاماں نو دیاں گا کیویں؟ میں کٹاواں نہ تے بال موے مبارک غلاماں نو دیاں گا کیویں؟ اس واسطے کٹوائے۔ صحابہ فرماندے نے کہ آقا صلی اللہ علیہ وسلم نے سجے پاسوں پہلے کٹوائے، پھر کھبی سائڈ تو کٹوائے، تے کٹوا کے نا حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ نے بلایا، فرمایا آ لے میرے موے مبارک تے لوکاں دے درمیان تقسیم کر دے۔ یہ بھی ہن ہولی سبحان اللہ آکھنا دی گل نہیں ہے۔ یہ حدیث کتھے وے؟ مسلم شریف فرمایا آ لے میرے بال مبارک تے اے میرے غلاماں وچ تقسیم کر دے، اے لوکاں وچ تقسیم کر دے۔ میں ہن تانوں پوچھنا ہے آقا نے تقسیم کروائے کیوں نے؟ دسو نا کیوں تقسیم کروائے نے؟ جے میں آکھاں بھی اس واسطے کروائے تو بیلیاں آکھنا سنی جو ہویا اے اندیاں گلاں کردا ہے، تسی آکھو گے تو پھر بھی بیلیاں آکھنا سنی جو ہوئے رضوی نو سن دے نے، انہاں یہ گلاں کرنیاں نے، انہاں رضوی نے پکا چھڑیا عقیدے وچ، پکا کر چھڑیا عقیدے وچ، اے نہیں ہن ہلدے، انہاں تے یہ گل کرنی ہے۔ میں کہا چلو تسی بھی انہاں نو مندے ہو جنہاں دی اسی لگیاں گل کرن۔ اے کون؟ میں کہا امام نووی رحمت اللہ علیہ، جنہاں نے شرح صحیح مسلم لکھی ہے، امام نووی رحمت اللہ علیہ، انہوں نے لکھیا ہے اس میں تبرک کی دلیل ہے۔ امام نووی رحمت اللہ علیہ فرماندے نے، امام نووی شافعی رحمت اللہ علیہ فرماندے نے اس حدیث میں بالوں کا تقسیم کرانا اور بالوں کا تقسیم کرنا اس بات پہ دلیل ہے کہ تبرک جائز ہے، تبرک جائز ہے۔ حدیث نمبر 2، توجہ ذرا، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مؤذن رسول صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالیٰ عنہ، جنہوں نے آکھیا کعبے دی چھت تے کھلو کے بانگ دے آج، وہ بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بڑا حیران ہوں، داساں سویر دا ٹائم ہونا، فجر دی نماز آقا صلی اللہ علیہ وسلم پڑھانی، سردی ہوے پاویں گرمی ہوے، لوکاں نے گھراں وچوں بچیاں نوں برتن دے کے کلنے تے برتناں وچ ہونا پانی تے آکھنا مسجد دے بوئے کے کھلو جو، جدوں سرکار نکلن گے نا باہر پھر تانوں تبرک دین گے، پھر تانوں تبرک دین گے۔ تے سرکار تبرک کیویں دیندے سن؟ او لینا بنا کے بچیاں کھلوتیاں ہونا، نبی کریم صاحب اپنا ید اللہ والا گورا گورا ہاتھ پانی دے وچ پا دے، ایدے بھی برتن چ پایا، ایدے برتن چ پایا، ایدے برتن چ پایا، ایدے برتن چ پایا،
حضرت بلال آندے نے سونیا سردی ہوندی ہے بڑا پانی ٹھنڈا ہوندا ہے فرمایا ویکھنا لوگ تبرک جو لین آندے ٹھنڈا تو پھر کی لوگ تبرک جو لین آندے تبرک جو لین آندے ہائے ہائے حضرات سمجھ آ گئی حدیث نمبر 3 حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے کو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک جبہ شریف سی سرکار دا جبہ شریف سی جدوں کسی مریض نے آنا نا میں وہ دی ایک نکر پھڑنی پانی وچ گھول کے نا مریض نو پیا دینی حدیث مسلم شریف ہوں میں تمہیں پوچھنا میرے آقا صلی اللہ علیہ وسلم پانی میں ہاتھ کادے واسطے پاندے سن برکت دین واسطے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ مریضاں نو سرکار دا جبہ پیاؤں کے پانی کیوں پیاندیاں سن اس واسطے جبہ سرکار دا ہے برکت حاصل ہو جائے بیلیو سمجھ آ رہی ہے گل میں قرآن تے حدیث پیش کر رہا ہوں قرآن اور حدیث پیش کرنا پہ برکت واسطے سارے کاموں کرتے سن آؤں پھر اللہ دا قرآن پیش کرا حضرت سیدنا یوسف علیہ السلام جدوں ابا جی دیا اکھاں تو انشاءاللہ 4 جمعے رکھیں گے یوسف علیہ السلام پہ انشاءاللہ رکھیں گے کیونکہ مجھے دوستوں نے کہا ہے تو رکھیں گے انشاءاللہ سیدنا یوسف علیہ السلام دے ابا جی حضرت سیدنا یعقوب علیہ السلام باپ بھی نبی تے پتر بھی نبی جدوں اکھاں تو جدا ہوئے نا وہ کنویں والا واقعہ پیش آیا سارا کچھ رو کے نا حضرت یعقوب علیہ السلام دی بنائی ختم ہو گئی پتر دی جدائی چ اینا روئے کہ بنائی ختم ہو گئی یوسف علیہ السلام نو پتہ لگا کہ بنائی ختم ہو گئی ابا جی دی تے آپ نے نا مصر وچوں اپنا قمیض مبارک قرآن قمیض مبارک اتار کے تے قاصد دے ہاتھ بھیجیا فرمایا میرے ابا جی نو دے آ جے میرے ابا جی جدوں میرا کرتا اکھاں اتے رکھن گے نا تے بنائی واپس آ جائے ہوں میں تمہیں ایک گل لگا پوچھن جے جاگ دے ہو پے تھے گل پوچھا ایک کہ یوسف علیہ السلام اللہ دے نبی نے کرتا کلیا نے یعقوب علیہ السلام اپنا کرتا نہیں ہنڈا سکتے جی یعقوب علیہ السلام بھی تو نبی نا تے اپنے قمیض پھڑ کے اکھاں تے لا لیندے پر رب نے آپ دی توجہ ادھر جان نہیں دیتی کیوں پھر تبرک دی گل کیویں ہونی سی تبرک دی گل کیویں ظاہر ہونی سی فرمایا ہے یعقوب علیہ السلام بھی اللہ دے نبی اپنا بھی کرتا لاندے یا میرے اگے دعا کر دے یا اپنا ہاتھ ہی 2-3 واری پھیر دے تے خیری میری شفا ہو جانی سی تے رب نے فرمایا یوسف تو اپنا قمیض پہ ہی لوگوں نوں پتہ لگے دوروں تو برک لیاونا بھی جائز ہے یا تبرک کتھوں لیاندا ہی او میں جی داتا صاحبوں لیاندا وہ تے ایتھوں نہیں لبدا او چول جی داتا صاحبوں لیاندا داتا صاحبوں لے دوروں کو ضروری ہے میں کہ قرآن پڑھ ہائے اللہ یا سیدنا یوسف علیہ السلام دا کرتا آیا فرمایا میرا کرتا لیا جو میرے ابا جان دیاں اکھاں تے لایا جے میرے ابا جی دی بنائی واپس آ جائے گی نظر واپس آ جائے گی کنے کلے ہے یوسف علیہ السلام نے یوسف علیہ السلام دا اپنا عقیدہ کی یہ تبرک جائز ہے تبرک جائز ہے تے جے یعقوب علیہ السلام دے نزدیک تبرک جائز نہ ہوندا تے پھر انہوں نے آکھنا سی او چلو واپس لے جا میں اپنا آپے پھیر لاں گا چل لے جا مینوں کوئی نہیں لوڑ جیڑی عمر باقی رہندی ہے میں اس طرح بنائی تو بغیر ہی کاٹ لاں گا آپ نے بھی چپ کر کے پھڑ کے اکھاں تے لا لیا جو عقیدہ پتر دا ہے او عقیدہ باپ دا تے اللہ دا نبی ہوئے تے وائلیشن نہیں کردا اللہ دا نبی ہوئے تے اللہ دے حکم دی خلاف ورزی نہیں کردا اے اللہ دا حکم سی کہ یوسف علیہ السلام آ کام کرو انہاں لوکاں نوں پتہ لگے تبرک جائز ہے اے کام کرو
یوسف علیہ السلام نے جدوں قاصد نو بھیجیا تے آکھیا میرا کرتا لے جو، شاعر تے بڑا پیارا ترجمہ کردا ہے۔ یوسف علیہ السلام نے آکھیا لے جاؤ لے جاؤ اے کرتا میرا، لے جاؤ اے کرتا میرا، تے میرے باپ دے منہ تے پا آؤ، نظر او دی واپس آسی، او تسی ویکھ لو ازما آؤ۔ فرمایا آزمائش شرط ہے، آزمائش شرط ہے، ایتھے بہ کے رولا نہ پائی جاؤ، لے جاؤ کرتا، جا کے میرے ابا جی دی آنکھاں تے لاؤ، بنائی واپس آ جائے گی۔ یہ ہوں چونکہ کرتے دی گل آئی ہے، ہوں ایک ولی دی گل بھی سن لو۔ کتاب دا نام ہے مرکات المصابیح، مرکات المفاتیح شرح مشکات المصابیح، حضرت امام ملا علی قاری رحمت اللہ تعالی علیہ فرماندے نے امام شافعی رحمت اللہ علیہ نے حضرت امام احمد بن حنبل دا کرتا منگوایا، جلد نمبر 1 وچ یہ گل موجود ہے۔ فرماندے نے کرتا منگوایا تے جدوں کرتا آ گیا نا حضرت امام شافعی رحمت اللہ علیہ دے کول، تے آپ نے پھر ایک برتن لیا، او دے وچ کرتے نو پیونتا تے پیوں کے پھر ڈیگ لا کے سارا ہی پانی پی گئے، سارا ہی پانی پی گئے۔ امام شافعی رحمت اللہ علیہ تانوں تے لوگ بڑا مندے نے، اے تسی بھی انہاں نو سمجھاؤ بھی یہ کرتے وچ کی سی، یہ کرتے وچ کی سی؟ فرمایا تبرک، بولو یہ کی ہے، بولو یہ کی ہے، تبرک ہے۔ آؤں صحابی دا عمل دسا، بخاری شریف دی حدیث ہے، حضرت عتبان بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ گئے، یا رسول اللہ میرے گھر تشریف لے آئے ہو۔ سرکار کوئی نہیں آکھیا مسیح جو ملاقات ہون دی ہے، گھر کی کرنا جا کے؟ جاگ دے ہو؟ اے مسجد ملاقات ہون دی ہے، ایتھے نمازاں میرے پیچھے پڑھنا ہے، گھر کی کرنا جا کے؟ یا رسول اللہ میرا دل کردا ہے میرے گھر تشریف لے آ کے جگہ نماز پڑھ دیو نا، ایک جگہ تے نماز پڑھ دیو، میں بطور تبرک اس جگہ نو سنبھال کے رکھاں گا، ہمیشہ میں بھی نماز اوتھے ہی پڑھا کراں گا، میں بھی اوتھے نماز پڑھا کراں گا۔ بخاری شریف دی حدیث ہے، بخاری شریف، میں نہ بخاری پڑھو پر ادھی نہ پڑھو، ساری پڑھو۔ شیخ صاحب سمجھ آئیے؟ اے جملہ دسیا کرو بیلیاں نو، بخاری پڑھو ادھی نہ پڑھو، ساری پڑھو، صرف رفع دین والی حدیث نہ پڑھو، ابھی تبرک والی بھی پڑھو، اے بھی پڑھو، بخاری پڑھو آدھی نہ پڑھو، ساری پڑھو۔ اللہ اکبر۔ جناب عتبان بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھو، ایدی ڈبلنگ بند کر دے۔ عتبان بن مالک رضی اللہ تعالیٰ عنہ صحابی نے انہاں کو پوچھو، حضور ایکا دے واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو دعوت دین دے ہو پے؟ فرمایا اس واسطے دینا وا پیا نمازاں تے آقا دے پیچھے پڑھنا وا پیا، پر میرا دل کردا میرے آقا گھر میرے وچ قدم لان، میرے گھر وچ قدم لان۔ میں کیا جناب عتبان ساڈی سفارش بھی کرے آ جے، اسی بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو سد مارن لگے ہاں، ساڈی بھی سفارش کرے آ جے، جویں تانوں میرے نبی نے نہ نہیں کیتی، انکار نہیں کیتا، ساڈے تے بھی کرم ہو جائے آقا، ساڈے تے بھی مہربانی کر دینے، اسی بھی عرض و معروض کرنے آ۔ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ سب پڑھیے مسجد فضا گونجے لطو دبالا ہوئے، کدی آؤ غریباں دے
محلے یا رسول اللہ کدی آؤ غریباں کدی آؤ کدی آؤ کدی آؤ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ کدی آؤ کدی آؤ غریباں گناہگاراں راہ تیرے نے ملے یا سونیا صحابہ دعوتاں دیندے رہے نے کرم کردے رہے ہو تشریف لے جاندے رہے ہو کادے واسطے جاندے رہے ہو فرمایا ابن حجر اسقلانی کولوں پوچھ میں حاضر ہویا آپ دی خدمت اندر حضرت امام ابن حجر اسقلانی حافظ الحدیث رحمت اللہ تعالی علیہ فتح الباری شرح صحیح بخاری اس حدیث دی شرح کردیاں فرماندے نے اس حدیث وچ صالحین دے تبرک دی دلیل صالحین کو تبرک لین دی دلیل تے ایک اور بھی آندے نے گل ثابت ہوندی ہے دے چوں کسے نیک بندے نو کوئی آکھے نہ جرا کو میرے گھر آئے ہو تے انہوں چاہیے دا نبی دی سنت سمجھ کے ٹر جائے انکار نہ کرے سرکار دی سنت سمجھ کے ٹر جائے انکار نہ کرے چونکہ او تبرک لینا چاہتا ہے او برکت لینی چاہتا ہے تے آقا صلی اللہ علیہ وسلم جا کے برکتاں عطا کر دینے پہ بولو جا کے برکتاں عطا کر دینے پہ